آج پاکستان چ طلاق دی شرح تے ریشو کیوں زیادہ ہے؟ وکیل صاحب نو پوچھو اے پچھلے سال 60,000 کیس طلاق دا کھلے دا دائر ہویا ہے، میں دسو 1,20,000 کرانا متاثر ہویا ہے، اودی وجہ کیا ہے؟ اسی اپنی بیگم نو اپنی عزت نہیں سمجھدے، اودی سیف الماری چ پیسے رکھ کے اونوں تالا مار کے چابی جیب چ پا لینے، ایتھے دکان تے نوکر بٹھن نے اونوں کہنا گلے تے بیٹھی، ویرا فیکٹری چ نوکر بٹھن انہوں کہنا گلے چ بیٹھ جاویں، مینو سوچ کے جواب دے، ایک نوکر 10,000 دا ملازم ہے، 8 گھنٹے تیرے کو ڈیوٹی کردا ہے، انہوں اپنے گلے تے بٹھانا ویرا امانت تماس سمجھنا ہے، مینو دس جس عورت نے ماں چھڈی تے تیرے واسطے، بھنا چھڈیاں تے تیرے واسطے، بابر چھڈیا تے تیرے واسطے، سہیلیاں چھڈیاں تے تیرے واسطے، رشتے دار چھڈے تے تیرے واسطے، سب کچھ چھڈ کے 20 سال محبتاں چھڑ کے تیرے گھر آ گئی، مینوں دس سجنا تو دی سیف الماری چ پیسے رکھ کے تالا مار کے جیب چ پا لویں، مینوں دس تو انہوں نوکرانی وی نہیں سمجھیا، جڑیاں لڑکیاں نے جلوس کڈیا میرا جسم میری مرضی، ایدے پیچھے چہرہ ایکشن ہے پھر انہاں دا ری ایکشن ہے، اگر تو عورت نو اسلام والے حقوق دتے ہوندے، شریعت نے کیا ہے عورت مرد دے گھر دی چوکیدار ہے، یعنی جو کچھ پیائیں او دی راکھی کرن والی عورت مرد باہر کام کرن جاندا ہے، مینوں دس اسلام دے نقطہ نظر دے مطابق تو کتنیاں اپنیاں بیویاں نوں سیفاں دیاں چابیاں دتیاں ہیں، مکلاوے دے پیسے تو چھین لینے، تیری ماں دی اپنی بیوی نوں 5 سال پیسے نہیں پھڑانے، اینوں روٹی ملدی اینوں کپڑا ملدا ہے، میرے ویروں روٹی کپڑا تے جیل چ قیدیاں نوں وی ملدا، تو اپنی بیوی نو قیدی بھی نہیں سمجھیا، نوکرانی بھی نہیں سمجھیا، نوکر تے بھی بندہ اعتماد کرتا ہے۔ حضرت امام ربیع انہاں دے والد 30,000 دینار اپنی بیگم نو پھڑا کے گئے، حضرت فضل ابن عباس اے کون نبی پاک دا پتریر، انہاں دے باپ دا نام حضرت عباس بن عبد المطلب، عباس بن عبد المطلب جدو مکیوں نبی پاک دے نال لڑن واسطے آئے بدر چ، قیدی بن گئے، 30,000 دینار اپنی بیوی ام فضل نو دے کے آئے، نبی پاک دا معجزہ حضور نے دسیا، میرے نبی آندے نے چاچا 18,000 اپنا دے، 12,000 میرے پتر بھی دے، میرے پتریر دا دے، پھر جیا تینو پتا ہے چاچا میرے رب نے دس دیتا ہے، او جڑا امہ فضل نو دے کے آیا پوڑیاں تھلے نہ پی آئے، ذرا سنیا جے میرے نبی کریم نے او دو دستا کہ عورت نو عرب پیسے پھڑا کے آن دے سے، آج پاکستان چکیڑی مار واج گئی ہے، اسی اپنے جسم دے حصے نو پران کہندہ عورت مرد دا لباس ہے، مرد عورت دا لباس ہے، میاں بیوی دی عزت ہے، بیوی میاں دی عزت ہے، اج کتنے بیٹھے جے جڑے اپنیاں بیویاں تے اعتماد نہیں کردے، انہاں پاکستان چ دوسرے نوں کی اعتماد دی نظر نہ دیکھ، جس نوں اپنے جسم تے یقین نہیں، اے لباس نا میرا، مینوں کوئی بندہ کہے مولوی جی اے تے میں پان دی تھوک سٹ لاں، میں نوں کہنا یا کر اوتھے دفاع ہو، پر توں ایتھے پان چ اوئے میں اپنے لباس تے کسی نوں تھکن نہیں دیندا، چلیا توں اپنے لباس تے چوری دا کیس پوانا چاہنا ہے، تیری بیگم نوں جدو تو تالا مار کے چابی جیب چ پائیں گا، نانا اگے وی چور نہیں، سس اگے وی چور نہیں، درانی اگے وی چور نہیں، جٹھانی اگے وی چور نہیں، مینوں دس جس عورت نے سب کچھ چھڈ کے الٹس کلٹس کار چ بیٹھ کے تیرے نال حویلی آنا پسند کیتا ہے، ماں باپ چھڑ کے ہجے بھی کوئی اعتماد تے ازمان والی گل لے، جڑی سب کچھ چھڑ کے تیرے کول آ گئی، کلمہ پڑھ کے دسو پھر ایسیاں عورتیں ہی بندیاں نوں زہر دیندیاں کہ تینوں میرے تے اعتماد نہیں، تے انج تے انج ہی پھر وکیل صاحب کو کیسا ہوندا، کلمہ پڑھ کے دسو انج ہو رہا کہ نہیں ہو رہا، لمحہ فکریہ